نال مل کے جواب دے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنه ارزقا طوا وتمتعه فيها طويلا رب محمد وآل محمد واجل فرجهم وسع مخرج۔ دعاؤں دی قبولیت واسطے بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین، صلوات صاحب تاج والمیراث سیدنا و شفیع ذنوبنا وبالقاسم محمد محمد المصطفى اشرف الانبیاء والمرسلین، اونچی صلوات۔ دعا ہے مالک کون و مکان سردار صاحبان دا پرخلوص اہتمام، خرچ خراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرما۔ اس گھر نو اللہ تا قیامت آباد شاد۔ مالک سردار صاحبان دے جتنے مرحومین ہیں انہاں دے درجات بلند فرماوے، شہدائے کربلا دا سایہ نصیب فرماوے، سفر آخرت بے خطر فرماوے۔ مومن واسطے دعا ہے مولا اسنو شفاء کلی عطا فرماوے، ہر مومن نو اللہ ایسا رزق دے وے جڑے رزق وچ زہرا دے پتراں دا حصہ ہو، مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہووے، ماتمدار ہووے، فرما بردار۔ بہت بڑی دعا ہے کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوار نہ ہو۔ خزانے غیب وچوں مالک ہر مومن دی مدد فرماوے، علی ولی اللہ پڑھن والے نو کسے دا محتاج نہ فرماوے۔ جڑا اساں اس دنیا دے ہر مسلمان دی زبان وچوں یہ جملہ سنے ہیں جو اساں بڑے فخر نال
माशर वाले दिन आकसूं जो बाकी सारे नबियां दी उम्मत एक पासे असा एक पासे। क्यों? जो जेड़ा साडा नबी है वो सैयदुल अंबिया है, नबियां दा तो फिर असा फखर करे सू क्योंकि असा रसूल दे दीन ते कायम हैं ते असा दीन नू अपनी मर्जी नाल भी चलाए ते असा दीन दे ठेकेदार ही हैं ते वडे वडे दीन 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 लाए हुए न मुड़ दा पता है न पान दा, बस दीन दीन। उस बंदे नू मैं दस देना जेड़े दीन दी वजह तू माशर वाले दिन सिर ऊंचा करना है ना, उस दीन दे मुहसिन अव्वल दा नाम है हजरत इमरान अलैहिस्सलाम। मेहरबानी बिस्मिल्लाह सारे बोलो मेहरबानी से यार बड़ी मेहरबानी। बंदा दावा करदे तदा सोहना लगता है जदा हर पॉइंट ते वो ठीक हो, तो जेड़े बंदे नू पता ही नहीं बस सुनी सुनाई ते मैं दीन ते साबित कदम ते मैं दीन। ये हजरत अबू तालिब दी मेहरबानी है। ऐसा टेक्निक नाल समझदारी नाल अली दे बाबे ने इस दीन नू साडे तक पहुंचाया है। जो दुनिया सारी मुखालिफ आई इस दीन दी, इदी मेहनत करके जनाब इमरान ने इस दीन नू साडे तक पहुंचाया है। जो खुदा जानदा है इस दीन नू सूई जितना भी अली दे बाबे रस्ते च नुकसान नहीं पहुंचेगा, पूरा साबित करके मौला ने साढ़े तक बिस्मिल्लाह अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमाए साढ़े तक पहुंचाया साबित दीन। ते जै इतनी मेहनत की थी उसका जिक्र ही ना होवे, क्या इंसाफ दा कत्ल। अगर इन किसे और मेहनत की थी तो सामने लाया त्राई हस्तियां जिन्हां दी वजह तो अज असा मुसलमान भी हैं, इज्जतदार भी हैं, पर्दादार। अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमावे। तो सही बोलो। पहली हस्ती का नाम है हजरत इमरान अलैहिस्सलाम, दूसरी हस्ती हिन कुल्ले ईमान और तीसरी हस्ती हिन जनाब मलिकतुल अरब। इन त्राए हस्तियां दी मेहनत का यह सिला है जो अज असा वाकई इशाके से कोई नहीं, माशर वाले दिन असा ही आखना है जो असा वो लोग हैं जेड़े उस सरदार दी उम्मत हैं जेड़ा सारे नबियां दा सरदार। मगर ता आख सकींदा है जो जेड़े जिन्हां जिन्हां दीन ते मेहरबानी कीती है उन्हां दा बंदा पैरोकार ही होवे ते हुबदार ही। चार पुत्र दितन हजरत इमरान नू अल्लाह ताला ने, ऐसे पुत्र खुदा किसे नबी नू नहीं दिते जेड़े इमरान नू दिते। अल्लाह थोड़ी जिंदगी बरात फरमावे। जनाब तालिब, जनाब अकील, जनाब जाफर तैयार और मौला अली। ऐलान नबूवत के बाद सारी सारी रात जनाब अबू तालिब जागते हैं ते एक कम करते हैं, इवें लेटे पे रहते हैं, सुते सुते उठी पाते
جلدی جلدی محمد نو اپنی جگہ تو چاہے نا اتھے طالب نو سما دے طالب دی جگہ تے نبی سما وقت اپنی مسند تے لیٹ ویندے پھر پہر ادھا گھنٹہ دو پھر اٹھی کھلوندے پھر اتھو حضور نو چاہ لینے اپنے بیٹے عقیل دے بستر عقیل نو چاہ کے حضور دے ساری رات علی دی ماں پوچھیا عقیل دا بابا یہ جو ساری ساری رات جاگ دے ہو تی جاہیں بدلین دے ہو کیا کر دے ہو فرمایا طالب دی اماں اے مکے دے کافر بڑے حرامی ہیں متا کہیں رات حملہ چکریں میں چاہنا کوئی مارے جاوے تا میرا پتر محمد بڑھ جائے سبحان اللہ اللہ تعالی زندگی دراز بسم اللہ جی ہے محنت بولو ہے نا علی دے بابے دی محنت یعنی ہر وقت چار بیٹے انو تیار رکھے کتھائیں قربانی دا وقت آوے میں اللہ دی رحمت نو بچا لوں اپنے پتر قربان کر اس دا نام ہی کوئی نہیں جائیں ساری زندگی وقف کر دیتی ہے نبی تے ہکا شب ہجرتی مان دی نہیں جو پورے مکے تلواراں بے نیام ہیں تے بے خوف ہو کے ستا ہے اس دا نام ہی نہیں جہاں 80,000 اٹھ تجارت دے سلسلے 24 گھنٹے عرب چلدا ہے 80,000 جہاں دی خدا دی بڑائی ہوئی زمین تے کسے ریاست ایسی نہیں جتھے اس دی زمین نہ ہوئے جہاں دے سمن دے پلانگ دے چارے پاوے سونے دے میرے بعد شوکت صاحب ہیں اور میں چونکہ ساڑھا قربی اتنا ہے یہ جڑا باقی عام ایک نظام ہے نا انہا سارا ترکہ تو شوکت صاحب دی لائبریری جنہے لے پہلی دفعہ بندہ جاوے تو حیران ہو ویندہ ہے ایڈا وڈا مکان تے ایتھو لائے کہ تو انہاں کل بے شک پچھ لوے آئے 10 ایسیاں کنیزہ ہیں زہرا دی ماندیاں جنہاں دی صرف ڈیوٹی آئی گرمی اچ بطول دی مانو پکھا جلے نہیں وہ تاریخ آدھی ہے انہاں پکھیاں دیاں ڈنیاں بھی سونے دیاں ہیرے جواہرات بابا چھوڑ کے صرف سونا تے چاندی اگر اس نے ہک جاتے کٹھا کیتا جاوے تو اس سونے تے چاندی دے ڈھیر دے سائے تلے وڈا اٹھ بہ سکدائی اس اتنا دین تے خرچ کیتا جو 10 رمضان نو جدہ دنیا تو ٹوری ہے تو اس سین واسطے کفنی کوئی نہیں اس دا بھی نام کوئی نہیں لعنت تیری اس غلیظ سوچتے تہیں آج تک یہ ونڈی نہیں کر سکیا یعنی وجہ تو آج عزت داریں انہوں نے تو نام ہی نہیں چاہیے جنہ دین نو نقصان پہنچایا انہوں نے تو چرچے کریں نا اللہ توڑی زندگی دراز فرمائے زندگی دو کم کیتے ہیں حضرت ابو طالب نے زندگی کتنے کام کیتے ہیں جیڑے اللہ چاندہ ہے او کیتے ہیں پہلا کم اپنی عزت معاب حویلی وچ دین پالے ہے دوسرا کم اپنی تطہیر والی حویلی وچ ایمان پالے دین پالے ایمان پالے کمال دین تو مراد محمد ایمان تو مراد علی مہربانی سوزی ذاکر گل دی اتنی محنت کر سکتا ہے میں 5-7 منٹ پڑھ کے نتیجہ دیتا ہے دین محمد ایمان اے پالیا جے دین تے ایمان ہے
او جناب حضرت عمران ہے. اللہ تھوڑی زندگی دراز فرمائے. مہربانی سے پالیا جے دین تے ایمان ہے. او جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان ہے. او جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان ہے. او جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان ہے. او جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان زید بھائی. جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان ہے. او جناب حضرت عمران ہے. پالیا جے دین تے ایمان ہے. سیدھا سیدھا جناب حضرت عمران ہے. من گئے مہاراج کو سلطان ہے. او جناب حضرت. میں اپنی ذاکری دا سٹائل ہے میرا. میں ہمیشہ اپنی ذاکری سوال جواب وچ رکھدا ہر کسی دا. ماشاءاللہ بہت بڑا سونے انداز نال بھائی علی عمران مولا ہور عزتاں دے وے. بڑا سونا ذاکر, سوادی ذاکر, مزہ آ گیا. پڑھی لکھی ذاکری ان ہونا چاہیے. تے جے بندہ ایویں چینا کھلاری کھڑا ہوئے تے انہوں کونجی نہ سکے. بڑی سونی ذاکری, بڑی اچھی ذاکری, بڑا دل خوش ہویا ہے. اچھا میں اپنی ذاکری چیزیں کیتا ہے. سوال کیتن جواب, مجھے سوال دا جواب نہیں ملے تے آپ جواب چا دیتا ہے. چونکہ ایسا ان پڑھ اس نو آدھے ہیں پڑھے لکھے ہو نہیں ہوندہ جنہوں انگلش ڈھیر آگے. ساڑھے کول پڑھے لکھے دا اے معیار ہے. سکول دا منہ ہی نہ نٹھوے تے آل محمد دی معرفت رکھ دا ہو. اللہ تعالیٰ بھلا کرے. مولا دونوں وسع رکھے. حضرت عمران کلمہ نہیں پڑھے. حضرت عمران لکھ لعنت. یہ حضرت عمران ہی کلمہ نہیں پڑھے تیرے تے سارے وڈ کے کافر ہیں. لو جی کوئی مسلمان آئی تو دسو اگر حضرت عمران کلمہ نہیں پڑھیا تے ایدے تو ساری رڑی آئی. اچھا مور درمیان دے کافی گلن ادھے بھی حضرت عمران ہی نہ پڑھیا کلمہ تے ایدے لئے ساری لین دی لین. توات میرا سوال تا بندہ ہے او ساری لب کے آسف نہ لکھا جے رسول پاک دا پڑھیا نکاح. بندہ تو تھے مسلمان کوئی نہیں کوئی فرشتہ ہی ہو سی نا. میں وہ سوال پہ کردہ او ساری لب کے آسف نہ لکھا جے رسول پاک دا پڑھیا نکاح. جے رسول پاک دا پڑھیا نکاح. جیند خطبے تو شروع قرآن ہے. او جناب حضرت عمران ہے. صدقے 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 صدقے. ہاتھ اچھے کرو سارے رل کے بولو حیدری. بسم اللہ. سبحان اللہ. عمران نہیں تھا اگر مسلم تو پاک نبی کا عقد بچا. مشکوک عقد, مشکوک نبی, مشکوک نبی, مشکوک. آدم سے جناب عیسیٰ تک ہر ایک کی کمائی جاتی ہے. احمد کی نبوت جاتی ہے. خالق کی ہاں بڑی مہربانی. اللہ تھوڑی زندگی دراز فرماوے. کمالے. بسم اللہ بسم اللہ. حیدر کا پدر وارث ہاشم ام نبی. حیدر کا پدر سبحان اللہ. وارث ہاشم ام نبی. تو کہتا ہے عمران مسلمان اور اس دین پہ
मजहब मलाउन पे लानत, जिस दीन में सुफियान है इमरान। बड़ी मेहरबानी जनाब, सुभान अल्लाह। जिंदगियों में मैं एक लफ्ज इत्थे लाया है। अच्छा अक्सर इंज होंदा है भी नाम ढेर होंदे ने माना हिक होंदा है। मसलन रोटी, चपाती, पराठा, फुलका, टुकुर टुकुर है ना जी, माना तो है, माना तो है के क्यों जी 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 माना है के मैं लफ्ज टुकुर आंदा है और ऐसा सजिया लफ्ज टुकुर, इस टुकर सारी तारीख नू जाहिर कर देता है। मैं आख्या इस दौर दे उल्लू दे पट्ठे तू लैके इन्हां दे आखिरी जाहिल तक मैं गल याद करा रही हूं। बंदे दा बच्चा बनया कर, मैं प्यादा सच में कहते कर ले कुल जहान दे, तेरे अंदर टुकर इमरान दे। जिंदगी होवी शाबाश। बिस्मिल्लाह, सारे बोलो हैदरी। बड़ी मेहरबानी, मौला वसा रखे। फतवे का जागर लकुल जहान दे, तेरे अंदर टुकर इमरान दे, हाँ तेरे अंदर टुकर इमरान दे। लगदा जैदा अज भी दस्तरखान है, ओ जनाबे हजरत इमरान है। बड़ी मेहरबानी जनाब, मौला हुसैन तो वस्सा रखे। इमाम ज़माना तोड़ा टुराया कबूल फरमावन। ये जरा वक्त है इसनु वंड के पढ़ना है ना, वंड के। मैं एक और कसीदा पढ़ दूं। सरदार भाई अली इमरान ने अल्लाह उन्होंने जिंदगी देवे, वो को फ्लाइट की वजह तो नहीं आ सके। बहरहाल अस सारे जो बानी हैं केड़ा मसला है, मौला जिथे रहन खुश रहन। उन्होंने हुक्मे कसीदे तो दो नाखे हैं, मगर वो एक मेरी डायरी हुण मौजूद नहीं। एक जड़ा है उसमें मैं पढ़ देना। लजपाली मश तेरा जिगर ठरवे से। लजपाली मशहूर है पीर हुसैन दी, लजपाली मशहूर है पीर हुसैन दे, ओ लजपाली मशहूर है पीर हुसैन दे, लजपाली मशहूर है पीर हुसैन दे, लजपाली मशहूर है पीर हुसैन दे। जो लिखवावे जो मिटवावे, जो लिखवावे जो मिटवावे, लोते चल दी है तहरीर हुसैन दे। पढ़िए जिंदगियों में बिस्मिल्लाह। बड़ी मेहरबानी। जो लिखवावे जो मिटवावे, जो लिखवावे जो मिटवावे, लोते चल दी है तहरीर हुसैन दे। जेड़ा जेड़ा बंदा, बड़ी मेहरबानी जनाब, बड़ी मेहरबानी, जेड़ा जेड़ा बंदा मुसलमान है उसनू कलमा याद है। क्यों जी? कलमा सारे नू याद है, उन्होंने होवे ना होवे सानू याद। बोलो याद है। मैं कोई सुनता पिया, बोलो। साडे उत्ते फर्ज है कि असा किसी न किसी वेले वक्त कढ़ के अपने जेडे साडे पेश नमाज होवे मौलाना साहब, उसनू वही कि अपने जेडे फरीज़न न साडे वाजिबात वह कोई दोहरा भी। नमाज तकबीरतुल इहराम, मस्सा, सजदा, रकू,
قیام کیویں کیویں کرنا ہے، یہ واجب ہے ہر مومن تے۔ ایک واجب ہے جس کا نام ہے کلمہ، وہ ہر کسی نو یاد ہے جی، سارے نو یاد ہے۔ جنہوں نہیں آندا کلمہ او دے کن کولو پھد کے انہوں او بارڈر پار ٹپاونا، انہوں نے رکھنا اپنے دادکیاں کولو ون۔ اتھے مسلمان نو کلمہ آندا ہے۔ ہکو واجب میں کئی بندے نمازیں بھول گئی ہیں، کئی بندے قرآن پڑھے ہوئے بھول گئے ہیں، مسئلے ہیں صحیح، مگر کلمہ ہر کہنو یاد ہے۔ جی میں انسان نو آخری ساہ تک کلمہ نہیں بھولدا، میں نو غازی دی قسم ہے، کلمے وانگ حسب سچائی سب نو یاد ہے، مردہ ہے یزید تے حسین زندہ باد ہے۔ آہا سبحان اللہ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ماشاءاللہ مہربانی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، نعرہ ولایت، علی نعرہ ولایت، بادر نعرہ، بادر تلی، سبحان اللہ۔ کل ایمان، صفر، باور، آدم، نعرہ بڑی مہربانی، اللہ زندگی دراز فرماؤ، سینڈ راضی ہوئے، مولا تو نو کہنا محتاج نہ کرے، کلمے وانگ حسب سچائی سب نو یاد ہے، مردہ ہے یزید دا چین زندہ باد ہے، پوچھ لے خدا تو کر وہ بلا تو، پوچھ لے خدا تو کر وہ بلا تو، عرش اولا تئی ہے جاگیر حسین دے۔ بہت وڈا نواب حسین، بڑا امیر حسین، سرداران دا سردار حسین، جہاں 80 کلومیٹر تک دسترخوان ہوئے اس نو حسین آدھے بھلا ہوئی۔ او بھائی نجف تو لے کے کربلا تائیں 80-81 کلومیٹر بندا ہے، نجف تو کربلا تائیں جہاں بندہ ہی جا رہی ہوئے دوران مشی، مشی نہیں لفظ مشی نہیں لفظ مشی، جنت دے دو خوبصورت ترین دریاواں دے درمیان وچ مومن دے چلن نو مشی آتے، تے 40 لفظ نہیں 40 40ویں نو 40 نو عربی وچ 40 آدن۔ مولا تو سارے نو کراوے جڑے نہیں گئے، جلے بندہ جا رہی ہوئے نا نجف تو کربلا، سنی ہوئے شیعہ ہوئے امیر ہوئے غریب ہوئے سید ہوئے امتی ہوئے، تے کتھائی کہنو خیال آ جاوے فلاں شاید سنی ہے کھادی نہیں، اجاؤں سوچے نہ کھڑو سی وہ شاید سامنے آ ایڈا وڈا مہمان نواز ہے حسین، ایڈا وڈا سردار ہے حسین۔ اللہ توڑی زندگی دراز فرماوے سیدزادہ، جیڑا ایڈا وڈا رئیس اعظم ہے، کدی سوچئے یہ ہر کوئی اس نو غریب کیوں آدھا ہے؟ جیڑا نبوت دا سوار ہے، جیڑا جبرائیل دے پرانتے سمدہ ہے، مہر نبوت دا جیڑا سوار ہے، اس نو ہر کوئی آدھا ہے غریب غریب، ذاکر پڑھے تا غریب حسین، مومن بولے تا حسین غریب، اے ہر کوئی غریب کیوں آدھا ہے؟ اے میرا قرآن نہیں میں سر تے رکھی کھڑا،
اگر جھوٹ بولا تلانتی ہوا اس دنیا مسائب دی دنیا وچ حسین دی غربت دا مانا صرف ایو بندا ہے دھی حسین دے حسین وانگ بے کفن ہوئی رسیاں لائے نہ سکیا رسیاں لے دفن ہوئے دھی حسین دے علامہ حسین ماتم قبول فرماوی حسین ہائے قبول فرماوی ہائے العز نہیں کری نوکرہ ہر کوئی حسین کیوں آتا ہے غریب حسین اس کی وجہ یہ ہے دھی حسین دے حسین وانگ بے کفن ہوئی رسیاں لے نہ سکیا رسیاں لے دفن ہوئے دی رولی گئی قیدن ہولی گئی مٹیاں وچ رولی گئی تصویر حسین دے صدقے صدقے بھلا ہوگی نوکر جوانی نے ہاتھ نہ جوڑے کرو ہاتھ نہ جوڑے کرو حسین نواستی ان دی رولی گئی قیدن ہولی گئی ان دی رولی گئی قیدن ہولی گئی مٹیاں وچ رولی گئی تصویر حسین دے بھلا ہوئی حسین راضی ہو میں مجبور ہوں بھائی سردار علی عمران ناراض نہ ہو سن اوتا دور بیٹھن انہاں دا ایک اور وین ہائی میں چاہتا ہم ادا ہی جاون تے مگر چکے موضوع چل پی آئے حسین دیوں دھی اچھا اے بابے دا سر چاہ کے نا مولا سجاد اے زندان چو مضمون سنے ہیں تو سارے ہیں میرے بعد ذمہ دار شخصیت بے شک وہ میری گل دی تائید کر دے سن میں درس دا پڑھیا بندہ میں ذاکرن یہ کیسٹا نہیں سن دا میں نو کتھاؤں نہیں ملیا جو حسین دی دھی دی وکھری قید یا کتھائیں کوٹھیاں نہیں جو میں نو ملیا ہے جو تاریخ میں پڑھیا ہے وہ اس حرامی سڑیا ہے بیمار نو جو زندان اچ کون روندی ہے سید آدھا ہے کوئی ہک روندی آئے نہیں جڑی بابا بابا کر کے روندی ہے وہ کون ہے فرمائندن میں غریب دی بھینے کیوں روندی ہے فرمائندن بابے دا سر جو نس ملدا اچھا اگر میں سر دے دے وہاں نہ روسی فرمائندن نہ روسی تیری ضمانت ہے فرمائندن نہ ہوسی بابے دا سر لے کے زندہ ہونے چاہے اماں رباؤ میری بھین کن گئی بی بی آدھی ہے باکر جیوی تو دربار گئی ہیں تیری بھین زندہ ہونے ٹرنا شروع کی دے اللہ جانے ہولے ہولے بلندی آئی میں ڈٹھا ہے دیوارہ ہلن پہ گئی ہیں میں دعا منگی ہے میرا اللہ شاءاللہ خیر ہوئے 5 مہینے ہو گئے تیرے بابے نو کٹھیاں 5 مہینے تے آج تک تیری بھیڑ نہیں سوٹی مگر آج موجزہ ہویا ہے موجزہ بیمار آدھا ہے کیڑا موجزہ بی بی آدھی دیوار نہ لگ کے بہ گئی لازہ میڈوں نے دی رہی ود پھوپیوں دویں دی رہی ود دیوار نال سر لائس باویں کن دکھ دے رہے ہیں آج سام گئی ہے میں بھج کے اٹھیاں میں آلیہ نو آکھے مبارک ہوئی جڑی نہیں سمدھی آج سم پئی ہے میں نو آدھی آئی میں منت منی آئی جدا حسین دھی کو نندرہ سی میں 100 رکعت نماز پڑھ رہا اجا تیری پھوپی نماز پڑھ دی آئی تیری بھیڑ تلیاں ٹیک کے اٹھیے زندان جو بھجن پہ گئی ہے بھائی ودا کیا دی آئی میں نو کلا نہ چھوڑ میں تھک پہیا آدھی آئی بابا میں نو قید کھا گئی ہے واہ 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 بھلا ہوگی سینڈ آدھی ہوگی بڑے حوصلے نال میں بھج کے چاہے میں کہا معصومہ ایک کہہ کچھ نہیں دی ودی آدھی آئی اماں تھائی میرا بابا ہے ودائی میں کہا بابا تو آوی جڑا کربلا کس کی آئی میں کو آدھی آئی سردار صاحب میں ہون اکھا مند کی دین میں ڈٹھائے میرا زخمی بابا آئی سینے نال اصغر آئی پاسے نال اکبر آئی
میرا منہ چم کے آدائی نہ رو تے کو گھنانا آیا اما اتھائی دعا مانگ شالا آج میں بابے دو لگی جاؤں بیمارہ دیتے ہون کی دے گئی بی بی آدھیوں ایک تا سرانا بڑھا کے نا ہون ستی ہے فرمندن جگاؤ جگاؤ آنکھو بابا ملن آئی ماں سران دیا بیٹھی معصومہ سائی سائی رات روندیاں میں بابا موج کھا گئی اٹھی بابا ملن آئی این کر کے ڈٹھا سٹی پہ آئین ہاتھ ودا ایس بابے دا سر سینے تے رکھ فرمندن اٹھی کے نہ مل سے بی بی آدھی نہیں نہیں کیوں سجاد میں بابے دا ادھار لہمنے ہائے بیمار آدھے کیڑا ادھار بی بی آدھی تینو یاد ہے جدا مدینے وستے آسے اکثر بابا سفر تو ولیا ہر کہیں کو اٹھی کے مل دائی جڑے ویلے میں آندھی آئیں پلان تے سم پوندائی میں نو آدھائی سینے تے سم ڈاڈا تھک بھی ہے آج بابے دا سار میرے سینے تے رکھ میں بابے نو اکساں اٹھے تو تھک داوے ایتھے میں تھک بھی اللہ جوانی نصیب رکھی سید آدھا اللہ بچنے نو رنگ لاوی میں ایڈا وڈا وین کرنا ہے ہر بندہ ماتم کر لے سی سجاد بابے دا سر بھین دے سینے تے رکھیا اتو ہتھ والا لے بابا کربلا تو شام تائیں نہ موقع ملے ہے نہ تینو حال سنا سکیاں بابا جے برداشت کریں تینو پہلا دکھ سناوا غریب دی آنکھاں بس پئین بابے دا لب چمکیا دیا کیویں سن سے کنڈ تیری تے بہ کے خنڈا خنجر جائے چلایا ہے دھی تیری نو گھوڑیا نال اس بھجایا ہے کنڈ تیری آئے بس کر دے بھی برداشت نہ کر اچھا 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 بسم اللہ زندگیوں بھی رو رو کے پیا دیئے کنڈ تیرے تے بہ کے خدا خنجر جائے چلایا ہے دھی تیری نو کھوڑیا نالت بھجایا ہے لک دی رہیا ہن تھک پیا لک دے رہیا بابا دے کربلا تینو مارے آئی نا اس شام تائیں میں نو مارے ہے بابا میرے کنہ دی حالت ویک بابا 9 گھنٹے دیاں پیشیاں 9 میل پیدل بابا شام کھا گئی ہے بابا ہے جنہا بازار شام میں اے چوکھا بڑا بازار ہے جے تُسے شام دے زوار بیٹھے ہو زیادہ 10 منٹ لگ دن بندہ آرام نال جا رہی ہو نا آرام نال 10 منٹاں بعد بازار مکویند ہے حسین دی دھی بابے دا موچ میں ہے بابا تیرے اکبر دی قسم جیڑا 10 منٹاں دا بازار ہے 42 گھنٹہ لگی ہے حسین آدھائیوں کی میں بی بی آدھیے بابا بازار چھوٹائی بدماش ڈھیر ہے جڑے اگو کھڑے آئے نو کھڑن نائن لے لے جڑے پچھو کھڑے آئے نو کھڑن نائن لے لے بابا نہ رہ ملدہ ہائی نہ کھڑو سکدیاں سے ایو بازار جتھے تیریاں بھیڑا دے سر زخمی ہو گئے ایس ممبر تو لے کے نہ ایس ممبر تو سردار صاحبان نے پھوڑی بھی چاہیے لائیو چل رہی ہے پوری دنیا میں سن رہی ہے میں نجف اشرف ساڑھا حوضہ علمیہ میں اس روایت دا اتھو تک ذمہ دار ہاں میں نہیں پتا حسین دی دھی 20 وین کیتے 40 کیتا ہے 100 کیتا ہے دھیاں دے وین نہیں گنین دے دھیاں وین پکائیں دی ہی نہیں جدہ دھی پیو دے میت تے وین کرے دشمن دی دھی بھی رو پون دی ہے جتنے بھی وین کیتن نہ حسین دی دھی آخری وین ہی ہوئے آخری جڑا میں ہن تو سنا مل لگا جڑے پہلے وین کیتے او علیدہ ہن جڑے وین دے بعد حسین دی دھی مر گئی ہے نا اوے وین پہلے ستی پئی آئی وقت اٹھی بیٹھی وقت بابے دا سر سینے تو چاہ کے این کی تس بابا میرا زخمی بابا میرا تسا بابا میرا عبرت دا کٹھا بابا
میرا امیر تے نفیس بابا تینو کربلا دے حال سنائیں تیری اکھاں بند رہی ہیں، تینو شام دے دکھ سنائیں تیری اکھاں بند رہی ہیں بابا، تینو واسطہ ہے تیری ماں زہرا دیاں ترٹیاں پسلیاں دا بابا، میں نو پتہ ہے ہنے میں مر ونجنا ہے، ایک واری اکھ کھول میری گل دا جواب دے۔ حسین دیا کھاں کھلیاں 10 معصوماں آدھیے بابا جدہ کربلا تینو شمر کٹھائی تیری کل زندگی کتنی آئی؟ حسین آدھے 57 سال، بابے دا منہ چوم کے آدھیے 57 سال کدی ڈٹھا ہوئی یا سنے ہوئی، عمر 4 سال ہوئے، سر دیوال سفید۔ سیدہ دا نہیں سکینہ بی بی آدھی اکھی کھول ہوا 4 سال دی بڑھڑی میں۔ اللہ مان، اللہ مان، ہائے اس کے بعد حسین دی دھی مر گئی ہے، اس کے بعد حسین دی دھی مر گئی ہے۔ باکر بھجدہ ہویا آیا، بابا بابا اے ساریاں بی بیاں دیاں جو تیری پھوپھی مر گئی۔ سیدہ دے ہاں، باکرہ دے نہیں نہیں بابا آویک میری پھوپھی دے لب پہ ہل دے لیں، جے سجاد بھیڑ دے منہ نال کن لاوے تا دی پئیے، شماران جاوے دردہ ماری کون لکان جائے، کبر میں ردان جان ویر وے مٹھان جا شماران۔ ہائے ایک وین اور کر دے ماں، ایک وین اور کر دے ماں، کڑیاں لے ہتھاں تے بھیڑ دا میت چاہے۔ میں سارا مضمون ہی چھوڑ دیتا ہے، میں تیری تار نہیں ترولنا چاہتا۔ زندہ ہونی چو بہر ہے بیمار، اگو کئی بندے ہستے کھڑے آئیں، ایک بندے حقل ماری ہے قیدی، آج تا کمر منہ جھکی ہوئی ہے، آج تا رت ودا رونا ہے، اے پرانی جائی چادر دے تلے کیا چاہی ودا ہے، تم ماتم کر کے سیدہ دا میں غریب بے وطن کری پائی ودا، 4 سال دی ضعیف بھیڑ چاہی ودا ہے، میں غریب بے وطن کری پائی ودا۔ آئے ماتم کر یار ثواب ہے، رو رو کیا دائے میں غریب بے وطن کری پائی ودا، آنکھوں ہائے سجاد تیرا دل بن گیا ہے، اوکھا وینے اوکھا برداشت تو اوکھا کرے سے، مگر ہو سکتا ہے تیری امانت ہوئے میں نو گناہ ہوئے، میں تیرا حق نہ لکا کے لگا جاواں، تیرا حق تینو دے کے جاواں۔ دوسری گلی دا موڑ پہ مڑ دی ہیں، اگو 4 عورتاں پہیاں دی ہیں، ایک عورت پوچھے وے قیدی لگدا ہے آج تینو شام والے بہو مار ہے، تیری اکھاں دا خون ابہتے، داڑھی تے ابہتے، زمین تے سیدہ دے مائیے روز مرینن، ہائے مرینن روزن، مگر آج میرا بہو بڑا نقصان ہو گیا ہے۔ عورت جی نوکر عورت آدھی کیڑا نقصان، سیدہ دے بھین مر گئی ہے، اے ہتھاں تے بھین چاہی ودا ہے۔ او ظالم دے بچوں لکھ لعنتی نے حیائی نے آیا، اس غریب دی جو بھین مر گئی ہے، چلو تُسا لازے واسے دے زیور تلہ ہوا، سید منہ تے پٹ کیا دے نہ رواں جڑی مر گئی ہے، اوئی پائی پائی ہائے آدھیان اللہ دا واسطہ ہی کھائی مٹی دے بے سکو بھین دا منہ وکھا، باکر پھپھی دے منہ تو چادر چھا، باکر چادر ہٹائی، پہلے تا 4 عورتاں دوڑیاں، جدہ حسین دی دھی دا منہ ڈٹھانے فوراں کن کر گئیاں، سیدہ دے مائی تو ساکھے تے میں بھین دا منہ وکھائے، کیوں نہیں وے ڈٹھا؟ پہلی عورتہ دیئے واسطہ ہی اپنی دادی دا، اللہ دے نا تے ڈاسی دی ماں جین دیئے، میں آنکھیں نہ اوکھا برداشت کرے سو، سیدہ دے زندان چروندی بیٹھی ہے، دوسری عورت آدھی ہے بھیڑ بیمار آوی علاج کیوں نہ بھی کرایا، سیدہ دے مائی رب دی قسم میری بھیڑ بیمار تا کوئی نہیں، تیسری عورت آدھی ہے بیمار نہیں، 10 نے کنے چو خون کیوں ہے، تا پٹ کے سیدہ دے ظالم نہیں دروتا رہے، شمر ہر جگہ گوتا ماج مارے، ایکو پیونا قاتل مرے،
کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان.